الحمد لله وكفى والصلاة والسلام على عباده الذين اصطفى أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا صدق اللہ العظیم۔ اللہ پاک دا بے حد شکر ہے کہ جس مالک نے سانو اپنے گھر دے اندر آمن دی ہمت اور توفیق عطا فرمائی۔ دعا ہے کہ اللہ تعالیٰ ساڈا ایتھے بیٹھنا سننا سنانا
اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور ذریعہ نجات دا سبب بنائے۔ قرآن مجید وچوں جو مقام تاڑے سامنے تلاوت کیتا ہے، اللہ دے حضور دعا ہے کہ اللہ پاک حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ تعالیٰ سن کے سنا کے عمل کرن دی بھی توفیق عنایت فرمائے۔ رمضان المبارک دا مقدس مہینہ بڑی تیزی دے نال گزر گیا، جس دا آخری روزہ اللہ پاک دی توفیق اور رحمت دے نال ایمان والیاں نے رکھیا۔ اللہ دے کولو دعا ہے کہ اللہ پاک جنہاں نے روزے رکھے نے اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، جو نہیں رکھ سکے بیماری پریشانی تکلیف دی وجہ تو اللہ پاک انہاں دی تکلیف نو دور کر کے انہاں دی اس عیب تو بھی اللہ در گزر فرمائے اور انہاں نو بھی اللہ پاک معاف فرمائے۔ اور آئندہ جدو رمضان المبارک آئے، اللہ پاک ہمت قوت استطاعت عطا فرما کے دوبارہ رکھن دی توفیق عطا فرمائے۔ آج آخری روزہ ہے، کل نو عید الفطر شوال دی یکم تاریخ نو بہت بڑا ایمان والیاں واسطے خوشی دا دن ہے، اور اس دن مومن متقی پرہیزگار ایمان والے دیندار اسلام والے بڑا خوش ہوندے نے، بڑا ہی راضی ہوندے نے کہ اساں اللہ پاک دی توفیق نہ رمضان دے روزے رکھے، اج اسی عید پڑھی، اللہ پاک ساڑی عید بھی قبول فرمائے، روزے بھی قبول فرمائے، آج ساڑے واسطے بڑی خوشی دا دن ہے۔ لیکن اپنی خوشی دے اندر دوسرے لوگانوں اپنے نال شامل کرنا، جس دے اندر غریب مسکین یتیم محتاج بیوہ غرباء مساکین جڑے بامشکل جنہ دے گھر دے اندر ایک ڈنگ دا کھانا پکدا ہے، جنہاں نو بہترین عمدہ اچھا لباس بھی میسر نہیں ہوندا، سانو چاہیے کہ انہاں لوگاں دی طرف اپنی نظر دوڑائیے، ادھر نو اپنا چہرہ پھیریے۔ جیڑی خوشی سانو اللہ پاک عطا فرمائے، اس خوشی دے اندر اس غریب طبقہ لوگاں نو اپنے نال شامل کر کے انہاں نو بھی خوش کیتا جائے۔ جدو بندہ اللہ پاک دی زمین دے ہوتے کسے پریشان بندے تے ترس کھائے رحم کرے اور اس بندے نو خوش کر دے وے، اللہ پاک آسمانہ تے اپنے اس بندے تے خوش ہو جاندہ ہے، اللہ پاک پھر اپنے اس بندے تے رحم کرتا ہے کہ تو بے سہارا بے کساں تے رحم کیتا، محتاجاں تے غریباں تے یتیماں تے مسکیناں تے میرے بندے تو ترس کھائیں رحم کریں، اپنی خوشی دے اندر انہاں نو شامل کریں۔ اے میرے بندے، تیرا خالق و مالک رب العالمین اپنے عرش تے آسمانہ تے تیرے تے خوش ہو گیا، کیونکہ تو میری مخلوق تے ترس کیتا ہے، تیرے تے اللہ پاک نو ترس آ گیا۔ تو جے تو میرے بندیاں تے میری مخلوق تے رحم نہیں کریں گا، میں تیرا خالق و مالک تیرے تے ناراض ہو جاواں گا، میں اللہ پاک نو بھی تیرے تے ترس نہیں آئے گا اور نہ تیرے تے رحم کریں گا۔
اس واسطے خوشی دا دن کل عید دا دن اللہ پاک نے اگر زندہ رکھیا، جس نو اللہ پاک نے نوازیا، دولت دیتی ہے، برکتاں نال نوازیا ہے، اپنے خاص فضل و کرم فرمائے نے، وہ آپ بھی اپنے بچیاں نو بھی، اپنی بیوی نو، اپنے والدین نو بہترین عمدہ پکیزہ کھانا پکا کے کھلائے گا بھی، بہترین تے عمدہ لباس بھی پہنائے گا، بہترین تے عمدہ قسم دی خوشبو استعمال کرے گا، اچھی اور پیاری نیت اور سوچ دے نال، بڑی محبت تقاضے دے نال اللہ دے گھر دی طرف بڑا چاہ نال خوشی نہ لائے گا۔ لیکن دوسرے دو لوگاں دا دل اس دل وچوں ختم ہو گیا، ہمدردی ختم ہو گئی، دوسرے لوگاں دی خیر خائی نہ ہوئی، صرف اپنی خوشی دے اندر مگن ہو کے انہاں دیاں محبتاں پسے پشت ڈال دیتیاں، انہاں دیاں محبتاں تو اعراض کیتا، اپنا چہرہ پھیر لیا، اپنیاں خوشیاں دے اندر ہی مصروف ہو گیا۔ اللہ پاک نے جو اس نو نوازیا ہے، اینو اپنے آپ واسطے ہی سمجھیا کہ میرے واسطے میں ہی اپنے تے اس نو خرچ کرنا ہے، تو پھر اس نو اپنی فکر کرنی چاہی دیئے کہ پتہ نہیں اللہ پاک نو یہ بندہ پسند بھی آیا کہ نہیں آیا۔ اللہ پاک نو او لوگ پسند نے جڑے پریشانہ دیاں پریشانیاں دور کرن، جڑے تکلیف اندر مبتلا نے انہاں دیاں تکلیفاں دور کرن، جڑے رون والے نے انہاں نو ہساون دی کوشش کرن، دلاسا دین، محبت نال، پیار نال اپنے نال لیا کے کھڑا کر لین۔ اللہ پاک نہ بڑیاں نال، انہاں لوگاں نال، ایسے انساناں دے نال بڑی محبت کرتے نے۔ اس واسطے اللہ پاک نے فرمایا کہ ایک دوسرے نو کھانے کے لاؤ، ایک دوسرے دی دعوت کرو، ایک دوسرے دا خیال کرو، تے اوندے کولو کوئی جزا کوئی بدلہ نہیں، صرف اپنی اللہ پاک دی توفیق اور رحمت دے نال اپنے اللہ دے کولو اس دی جزا لین واسطے، اللہ دی رضا واسطے کام کرو گے تو پھر اللہ پاک تانوں بڑا نوازے گا۔ تو اس واسطے غریبہ، مسکینہ، یتیمہ، بے سہارا، محتاجہ نو اپنی خوشی دے اندر شامل کرنا۔ اللہ پاک نے اپنے قرآن مجید دے اندر فرمایا ہے، نبی علیہ السلام تے اللہ پاک نے مقام نازل کر کے لوگاں نو دسیا ہے کہ اللہ پاک نے فرمایا ہے وَيُطْعِمُونَ الطَّعَامَ وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ فرمایا تسی اللہ پاک دی محبت دے نال اللہ پاک واسطے کھانے کھلایا کرو، غریبانو، مسکینانو، یتیمہ، بے سہارانو، جنہاں دے گھر دے اندر کھانا میسر نہیں، جنہاں دے کولے لباس میسر نہیں، جنہاں کولے رہن واسطے جگہ تانگے، انہاں نو ترجیح دیا کرو۔ جے اللہ پاک تو آٹے تے اپنے فضل و کرم فرمائے، جے اللہ پاک تو انو بے شمار نعمتاں عطا کرے، اللہ پاک تو انو مال و دولت خزانے عطا فرمائے، اللہ تو انو دولتاں دا مالک بنا دے وے، تے پھر تسی یہ کام کرنا ہے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ جدو تسی آپ کھانا کھان لگو،
تے ادوں تسی یتیماں مسکیناں دا خیال کرو، ادوں بے سہارا تے محتاج قسم دے لوگ انہاں دا خیال کرو۔ جدو تسی اپنی کسے خوشی اندر مبتلا ہو جاؤ، اپنے چاواں اندر، اپنیاں محبتاں اندر، اپنے پیار اندر، اپنی خوشی اندر، اس وقت انہاں لوگاں دا بھی خیال کرو جڑے نہ گلیاں بازاراں دے اندر، جڑے اپنے گھراں دے اندر، اپنے بند کمریاں دے اندر بیٹھے اپنیاں اکھاں دے وچوں آنسو بہا کے، جنہاں نو اس خوشی تک کوئی خبر نہیں، جڑے اپنے غم اندر پریشان نے، جڑے اپنے گئے، جڑے اپنے ہتھاں نال دفن کر چکے نے، انہاں دیاں جدائیاں اندر پریشان نے، انہاں غمگین تے پریشان لوگاں نو تسی اپنی خوشی اندر شامل کر لو، انہاں دے جا کے سر تے دستے شفقت رکھیا کرو، انہاں نو دلاسے دیا کرو، انہاں نال محبت نال پیش آیا کرو۔ اگر کسے دی ماں نہیں انہوں ماں جیسا جا کے پیار دیو، اگر کسے دا باپ اس دنیا تو فوت ہو گیا تے انہوں بھی اپنی خوشی دے اندر شامل کرن لگیاں، ان دے سر تے جا کے دستے شفقت رکھو، اے نہیں اپنی خوشی اندر تسی آپ ہی خوش ہندے رہو، اپنی جنت واسطے تیار ہمیشہ رہو، تے اللہ پاک نو خوش کرنے واسطے دوسرے لوگاں نو اپنے نال شامل کرو، کلے نہیں دوسرے لوگاں دا خیال کرو، یتیم مسکین بے سہارا محتاج جنہاں نو خوشیاں دے نال محبت والا پیار دے نال چار رہ ہی نہیں گیا، اپنے غم اندر نڈال پریشان، اپنے وڈیاں دی جدائی اندر، اپنے بیٹیاں دی جدائی اندر، اپنی غربت دی تنگی دی وجہ تو اپنیاں اکھاں دے وچوں آنسو بہان دینے، تے انہاں دے جا کے آنسو صاف کیتے جان، تے انہاں دے سر تے دستے شفقت رکھیا جائے، انہاں دے بازو تو پکڑیا جائے، جویں بندہ اپنی اولاد، اپنے بیٹے بیٹیاں، اپنے رشتہ دار انہاں نو خوش ویکھنا چاہندائے، اپنی اولاد نو انہاں نو عید دا موقع آ جائے تے بہترین تے اچھیاں چیزاں لے آکے دیندائے، ادوں انہاں لوگاں دا بھی خیال کر لوے جنہاں دے سر تے باپ دا سایہ کوئی نہیں، جنہاں دے سر تے ماں دا سایہ نہیں، جڑے غریب لاچار پریشان، جڑے اپنی تکلیف اندر، کسے بیماری اندر، کسے غم اندر پریشان، انہاں دیاں جا کے پریشانیاں دور کیتیاں جان تے انہاں دی جا کے خدمت کیتی جائے، جایا بھی خفیہ طور تے جائے، خدمت بھی خفیہ تے انہاں نو لوگاں دے سامنے ننگا بھی نہ کیتا جائے، خدمت کرن دے بعد انہاں دے احسان بھی نہ جتلایا جائے، اپنی خوشی اندر شامل کر کے پھر فخر بھی نہ کیتا جائے، پھر اے نہ کیا جائے میں تا تینوں اپنی خوشی اندر شامل کیتا ہے، تو غریب سے میں تینوں مال دیتا تو امیر ہو گیا، تو یتیم سے میں تینوں لے آکے لباس دیتا، میں تینوں جتی دیتی، کھانا پیش کیتا، تے میرے واسطے تو اللہ دے کولو کوئی دعا کر، ان دے کولو کوئی بدلہ لین واسطے تیار نہ ہوئے، بلکہ صرف انما نطعمکم لوجہ اللہ، صرف کہہ دے وے اساں جڑی تواڈی ایسا خوشی نو اپنی خوشی دا حصہ بنایا ہے، جڑی تواڈی تکلیف اساں دور کیتی ہے، جڑا اساں توانوں کھانا پیش کیتا ہے، اساں تواڈیاں پریشانیاں اندر اسی کم آئے ہاں، انما نطعمکم لوجہ اللہ، اے تے ساری اللہ دی رضا دے لئی اساں کم کیتا ہے، انما نطعمکم لوجہ اللہ لا نرید منکم جزاء ولا شکورا، تے اساں اللہ دی رضا لئی توانوں کھانا پیش کیتا ہے، تے اساں تواڈے کولوں بدلہ نہیں لینا چاہندے، تے نہ ہی اسی اس بات نو پسند کرنے ہاں جڑی اساں تواڈی خدمت کیتی ہے، توانوں کھانا پیش کیتا ہے، توانوں مکان پیش کیتا ہے، لباس پہنا دیتا ہے، توانوں اپنی خوشی اندر اساں شامل کیتا ہے تاکہ تسی ساڈے مشکور ہو جاؤ، ساڈا شکریہ ادا کرو، نہیں بلکہ اسی تے ساری رضا اللہ دی حاصل کرنا چاہنے ہم،
صرف ایکو مقصد ہے کہ ساڈا مالک اور خالق ساڈے تے خوش ہو جائے، تے پھر جڑا بندہ انہاں غریباں نال، مسکیناں دے نال، یتیماں تے بیوہ بے سہارا دے نال، انہاں لاچار غریب لوگاں نال پیار کرے، تے اس پیار دا بدلہ کی ملے گا؟ نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، نبی پاک دی حدیث بخاری اندر نبی پاک علیہ السلام دے صحابی حضرت ابو حریرہ فرماندے نے رضی اللہ تعالیٰ عنہ، فرمایا جڑا بندہ بیوہ عورتاں جیڑیاں ہندیاں نے تے جڑے محتاج لوگ ہندے نے، جڑا بندہ انہاں دی خدمت کرتا ہے، پرورش کرتا ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا کسے بیوہ ہوتے اپنی خوشی اندر شامل کر لگیاں خرچ کرے، جڑا کسے محتاج ہوتے اپنی عید دی خوشی اندر شامل کر کے انہاں تے خرچ کر دائے، نبی پاک علیہ السلام نے فرمایا یہ بندہ اللہ پاک نو انہاں کو پسند آ جاندہ ہے، انہیں غریباں مسکیناں تے بیوہ یتیماں نو اپنیاں خوشیاں اندر شامل کیتا ہے، انہاں نو کھانے کھلائے، لباس پہنا دیتے نے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ اس بندے نو اتنا اجر عطا فرما دیندے نے، ایک بندہ نکل جاندہ ہے اللہ دے رستے اندر جہاد فی سبیل اللہ واسطے، اللہ دے راہ دے اندر لڑدا رہندا ہے، جہاد کردا رہندا کفار نال، مشرکین نال مقابلہ کردا ہے، اللہ دی توحید دے پرچم نو بلند کردا رہندا ہے، اے تیراں تلواراں دے وار سہندا ہے تے کافراں نو اپنیاں تلواراں نال ہلاک کردا ہے، اے اپنی جان اپنی ہتھیلی تے رکھ دے میدان جنگ دے اندر جا کے کھڑائے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا غریب مسکین تے دست ہاتھوں دے تے شفقت دا ہاتھ رکھ دائے، اللہ پاک نو اینا پسند آندائے، اللہ دے جمیں جہاد کرنے والے نے جہاد کر کے اجر لے آئے، تو کسے بیوہ دے سر تے ہاتھ رکھیا، یتیم دے سر تے ہاتھ رکھیا، مسکین غریب لاچار دے سر تے ہاتھ رکھیا، اے میرے بندے میں تینوں اینا ہی اجر دیاں گا جنہ میرے رستے اندر لڑن والے نے حاصل کیتا ہے۔ اور پھر ایتھے بس نہیں، فرمایا تو خدمت کر انہاں نو اپنی خوشی اندر شامل کر، اے تے جہاد کرنے والا میرے راہ دے اندر جہاد کر کے نیکی لیندا ہے، میرے بندے جڑا تو انہاں محتاجہ بیوہ غریباں تے خرچ کیتا ہے، انہاں دی خدمت کر کے راضی کر دیتا ہے، میں اینا اجر تینوں عطا کر دیتا صرف اس تیری خدمت دی وجہ تو۔ تے دوسری بات نبی پاک نے فرمائی، اللہ پاک فرماندے نے میرے بندے اجے تیرا اجر کم نہیں، جیڑا بندہ رات نو اپنا بستر چھڑ دیندہ ہے تے اللہ دے سامنے آکے مصلی تے کھڑا ہو جاندہ ہے، فرمایا اور ساری رات قیام دی حالت اندر گزار دیندہ ہے، قیام اللیل کردہ ہے، نماز تہجد پڑھتا ہے، اللہ فرماندے نے نماز تہجد والی نیکی ایک پاسے، مجاہد بندے دا جہاد کرنا ایک پاسے، اور تیسری بات نبی پاک نے فرمائی جڑا روزے دار روزے رکھ دائے اندے روزے رکھن دا اجر ایک پاسے، اے تین قسم دے لوگ ایک پاسے، ایک بندہ جڑا غریباں مسکیناں دے سر تے ہاتھ رکھ دائے شفقت نال، تے دوسرے پاسے تین قسم دے لوگ تے تین بہت بڑے عمل کرنے والے نے، ایک اللہ دے راہ اندر جہاد کرتا پیا ہے، دوسرا ساری رات قیام کرتا ہے، تیسرا روزے دار روزے رکھتا ہے۔ اللہ فرماندا ہے میرے بندے انہاں تیناں بندیاں نے جیڑیاں نیکیاں کیتیاں، انہیں ساری رات جاگتے نیکی لئیے، انہیں سارے روزے رکھتے نیکی لئیے، انہیں اللہ دے رستے اندر جہاد کر کے نیکی لئیے، اے میرے بندے تو میری مخلوق تے ترس کھادا ہے، میں انہاں تیناں بندیاں دے عمل دے مطابق تینوں اس ایک نیکی دی وجہ تو اجر عطا کیتا ہے۔ تو انجییں جویں میرے راوے جہاد پیا کرنا ہے، تو انجییں غریبان دے سر تے ہاتھ رکھتے جویں رات دا قیام کرنا ہے، میرے بندے تو انجییں
जिवें रोज़ेदार रोज़े पिया रखदा है तू इन्हां नूं अपनी खुशी अंदर शामिल करना पिया ऐ मेरे बंदे मैं तेनू मुजाहिद जितना अजर अता करांगा तेनू रात दे क़याम करन वाले दे बराबर अजर अता करांगा नेकी एक कर गरीबां मिसकीनां बेवा यतीमां बेसहारा इन्हां नूं अपनी खुशी अंदर शामिल कर मैं इन्हां तिन्नां लोगां दियां बड़ियां बड़ियां नेकियां जितना अजर तेनू अता करांगा शामिल करना चाहिए गरीबां नूं अपनी खुशी अंदर इन्हां नूं बेसहारा नहीं छोड़ना चाहिए जी अल्लाह पाक ने नवाज़िया है अपने फजलो करम नाल इन्हां दा ख्याल करना चाहिए फखर तकबर नहीं जे रोटी पकदी होए ते पकदी रोटी विचों गरीबां नूं खिलाना चाहिए लिबास बेहतरीन होए ते लिबास गरीबां नूं पहनाना चाहिए और दूसरी बुखारी अंदर हदीस नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया आपस अंदर प्यार करया करो सिला रहमी करया करो मुहब्बत तुसी करया करो नबी पाक अलैहिस्सलाम फरमांदे ने ऐ मेरे सहाबा ओ बंदा उन्नी देर तक मोमन नहीं हो सकता दूसरी बात फिर फरमाया ऐ मेरे सहाबा ओ बंदा उन्नी देर तक मोमन नहीं हो सकता ईमान वाला नहीं हो सकता तीसरी बार फिर फरमाया ओ बंदा इन्नी देर तक ईमान वाला मोमन नहीं हो सकता सहाबा कह लगे अल्लाह दे पैगंबर केड़ा बंदा है किस वजह तो अल्लाह दे पैगंबर केड़ा ऐसा ऐब है जिस ऐब दी वजह तो बंदा पूरा मोमन नहीं बन सकता कौन है निशानदेही फरमाओ सानू हुक्म फरमाओ किते ओ ऐब साडे अंदर तां मौजूद नहीं उस खामी दा असां शिकार तां नहीं अल्लाह दे पैगंबर ओ केड़ा बदबख्त नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया ओ पड़ोसी बंदा ओ हमसाया बंदा जड़ा अपने बेसहारा अपने हमसाए गरीबां यतीमां मिसकीनां ते अपने बेवा औरतां अपने पड़ोस दे अंदर जेड़े इहदे करीब रहिंदे होण ते इन्हां दियां खुशियां छीन लवे इन्हां दी मुस्कुराहट खत्म कर देवे अपने शर दे नाल हमेशा तंग करदा करदा अपने हमसायां नूं बेसहारा ते अपने तो निचले तबके दे लोगां नूं इन्हां ते अपनी शर अपना प्रेशर पा के अपना खौफ तारी करके इन्हां नूं अपनी शर नाल परेशान कीती रखे इन्हां दा जीना ही हराम कर देवे गालियां देंदा रवे अपने हमसायां नूं परेशान करता रवे इन्हां दियां खुशियां इन्हां दे कोलों खो लवे ऐ मेरे सहाबा जिन्ना चिर अपने हमसायां नूं खुश नहीं करेगा उन्ना चिर ऐ मेरे सहाबा ए बंदा मोमन नहीं हो सकदा इंज समझो जड़ा किसे दी मां भैन बेटी उनकी इज्जत हमसाए दे कोलों महफूज ना रवे किसे दा माल अपने हमसाए दे कोलों महफूज ना रवे अपनी जबान तो गंदियां गालियां देंदा होए अपनी जबान तो बुरा बोलदा होए ते इंदे शर दी वजह तो ए हमसाए जड़े इंदे तो जेर ने इंदे तो कमजोर इंदे अगों बोलदे नहीं ए ते साडे महल्ले दा सरदार आदमी है ए साडी गली दा लोगां दे अंदर ताकत वाला है ए साडे महल्ले अंदर सारे लोगां तो अमीर ते सारे लोगां तो बढ़ के इज्जत वाला है लेकिन इज्जत इस अंदर नहीं कि लोगां ते जबर करे लोगां ते जुल्म ज़्यादती करे इज्जत इस अंदर नहीं हस दे चेहरे जेड़े ने मुरझा जान इन्हां दे चेहरियां तो मुस्कुराहट नूं खत्म कर देवे बल्कि ओ बंदा ताकत वाला हिम्मत वाला ओ बंदा बड़ा प्यारा ते अल्लाह वाला है जिस बंदे दे शर तो कोई बंदा परेशान ना होए जिस बंदे दी भलाई ते हर बंदा हर वक्त खुश होए तंग ना होए कोई बंदा जे दुनिया ते कोई एक दूसरे तो तंग करके किसी नूं चला गया इन्हें उनका कुछ नहीं गवाया आप ही अपनी जान तंगी अंदर पा लवेगा इस वास्ते फरमाया इन्नमा नुतइमुकुम लिवजहिल्लाह ला नुरीदु मिनकुम जज़ाअन वला शुकूरा तुसी लोगां नूं खाने खिलाया करो लोगां दी खिदमत करया करो
اپنی خوشی اندر شامل کریا کرو، اپنی عید دی خوشی اندر انہاں نو کھانا پیش کریا کرو تے اپنی خوشیاں اندر انہاں نو لیا کے اپنے نال کھڑا کرو۔ نبی پاک علیہ السلام نے فرمایا تے نال اندہ بدلہ اللہ تے چھڑ دیو، اللہ انما نطعمکم لوجہ اللہ، اللہ سونیا اے جڑی نیکی اساں کیتی ہے اللہ اسی تیری رضا واسطے کیتی ہے، ساڈا مقصد ہے کہ تو ساڈے تے خوش ہو جائیں۔ اور اس تو اگلے مقام تے نبی پاک علیہ السلام دی حدیث مسلم اور فتح الباری اندر نبی پاک علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ جیڑا بندہ ویکھے کوئی بندہ کسے دا غلام ہے، انہیں بہت سارے پیسے لینے، ساری زندگی اے پیسے اتارنا چاہے اتار نہیں سکتا، اندی آمدن بالکل تھوڑی ہے تے پریشان ہے، اے غلام تے نوکر بن کے زندگی گزارتا پیا تے جے توانو اللہ پاک نے استطاعت دیتی ہے، اللہ نے توانو دولت دیتی ہے، تو آٹے سامنے کوئی بندہ غلامی دا توق اپنے گلے اندر پہن کے غلام بن کے پھرتا ہے، اے میرے صحابہ پھر انج کرو اس بندے نو اس غلامی تو آزاد کرو، جڑے اپنے مالک کو لے اس نے پیسے لینے، اے پیسے تسیاں ادا کر دے وہ، اللہ پاک توانو جدوں اس بندے دے پیسے ادا کرو گے، اے بندہ اللہ پاک دی زمین تے بڑا خوش ہوئے گا، اللہ آسمانہ تے خوش ہوئے گا، فرمائے گا میرے بندے تو اے بڑا اچھا عمل کیتا ہے، ان دی جان چھڑا دیتی ہے، ان دیاں تکلیفاں ختم کر دیتیاں نے، ان دا چڑا کرسی تو ادا کر دیتا ہے، اس غلام دے مالک نو سب کچھ دے کے تو آزاد کر دیتا ہے، اے میرے بندے کل قیامت والا دن ہوئے گا، میں تینوں پریشانیاں تو آزاد کرانگا، تو میرے بندے نو خوش کیتا ہے، میں تینوں خوش کر کے اپنے عرش دے سائے تھلے جگہ عطا کرانگا۔ معمولی عمل نہیں، کسے غریب مسکین کسے غلام اس نو اپنی خوشی دے اندر شامل کرنا یا مصیبت وچوں نو نجات دلا دینا، اے تے اللہ نو بڑا عمل پسند ہے۔ اور دوسرا بندہ نبی پاک نے فرمایا اسے حدیث اندر جڑا غریب کسے کو لو قرض لے لوے پھر ایک قرض واپسی دا تقاضا کرنے واسطے لین واسطے آئے تے جدوں اندے کولو پیسے نہ بڑھن اے اللہ دی رضا دے لی کہے میں تینوں مہلت دے دیتی ہے، بار بار مہلت دین دے باوجود اس بندے نے احساس ہوندا ہے کہ جس بندے نو میں قرض دیتا ہے اگر اندے کولے ہوندے ضرور مینوں واپس لوٹا دیندا، لیکن پتہ نہیں اندے کر دے حالات کیسے نے، مینوں تے اللہ پاک نے پیسے اور بھی عطا کیتے نے، میں اگر اندے کولو واپس نہ بھی لواں میرا پھر بھی گزارا ہو جائے گا، میرے گھر دا نظام پھر بھی چلدا رہے گا، تے اے اپنے دل اندر ایک سوچ پیدا کر لیندا ہے، آندا اے میرے اللہ اے غریب ہے، اے پریشان بے یتیم مسکین ہے، اللہ میرے کولو لے دا اس نے ادار کر کے سی لیکن واپس کر نہیں سکدا، اے میرے اللہ جے مینوں تو پیسے دیتے نے تیرے دیتیاں وچوں میں اس نو دیتے نے، اگر میں بھی اندے جیسا کنگال ہوندا اندے جیسا محتاج تے غریب ہوندا تے اللہ میں کتھوں پیسے دے سکدا سا، اے میرے اللہ جے تو مینوں نوازے ہے میں تیری رحمت دے نال تیری توفیق اور رحمت نال میں تیری رضا واسطے اے میرے اللہ تو خوش ہو جا، میں اس نو ان جی معاف کیتے، میں اس نو معاف کیتے۔ نبی پاک نے فرمایا جدو اے بندہ اس بندے دے دروازے تے کھڑائے پیسیاں دا واپسی دا تقاضا کرتا ہے، اے واپس دین والا بندہ پیسے جے بندر نہیں تے اکھاں جھکا کے کھڑا شرمندگی دے نال اور بڑا پریشان کہ اس دے میں پیسے بھی دینے نے تے جے نہ دیاں گا
معاشرے اندر بےزتی ہو جائے گی۔ اے میرے اللہ ہن میں کی کراں؟ ادھروں یہ بندہ اس پریشان حال بندے نو کہہ دیندا ہے جے تیرے کولوں نہیں بنے جا میں تینوں اللہ واسطے معاف کیتے۔ اے معافی دا اعلان سنن دے فوراً بعد اس بندے دا غم ہلکا ہو جاندا ہے، ان دی طبیعت اندر نرمی آ جاندی ہے، ان دی طبیعت اندر خوش مزاجی آ جاندی ہے۔ اے اپنے دل اندر بڑا خوش ہو جاندا ہے تے اپنے دل اندر ہی دعا کر دیندا ہے، اے میرے اللہ ان نے میرا مشکل وقت میرے کم آ کے وقت لگا دیتا، آج اللہ میرا وقت بھی لنگ گیا، پیسے بھی واپس نہیں لائے، اللہ انہیں میں نو انجی معاف کر دیتے نے۔ اللہ میں اس بندے تے بڑا خوش ہو گیا، میرے اللہ تو بھی اس تے راضی ہو جا۔ اے دعا کر دے اللہ دی زمین تے، اللہ فرماتے نے میرے بندے تو اس روندے بندے نو ہسا دیتا ہے، انہوں پیسے تو معاف کیتے، میں قیامت والے دن جدو لوگ تپے کھڑے ہونگے پریشان ہونگے میں تینوں خوش کرانگا، اپنے عرش دے سائے تھلے تینوں ہی جگہ تا کر دیاں گا۔ اس واسطے غریبانو، مسکینانو، بیوہ تے بے سہارا یتیمانو اپنیاں خوشیاں دے اندر شامل کرنا چاہیے ہے۔ اور نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ، نبی پاک فرماندے نے جڑا کسے پکھے نو کھانا کھلا دیندہ ہے، کسے مسکین نو کھانا کھلا دیندہ ہے، وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا، کسے پکھے پیاسے بندے مسکین بندے نو پکھے پیاسے نو کھلا پلا دیندہ ہے تے اللہ دی محبت واسطے کھلا پلا دیندہ ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، نبی پاک فرماندے نے جڑا بندہ پکھیاں نو کھانا کھلائے، مسکینہ نو کھانا کھلائے، جڑا بندہ کسے بیوہ عورت دی خدمت کر دے وے، اور چوتھی بات نبی پاک فرماندے نے جڑا بندہ کسے یتیم بندے دی خدمت کرتا پرورش کرتا ہے، نبی پاک نے فرمایا پکھیاں مسکینہ غریباں نو کھانا کھلان والا، بیوہ دے ساتھ دستے شفقت رکھن والا تے یتیم دی پرورش کرن والا، ان دی خدمت کرن والا، نبی پاک علیہ السلام نے فرمایا قیامت والا دن ہوئے گا، اللہ اس بندے نے جنہیں دنیا تے انہاں تینہ لوگاں نو خوش کیتا ہوئے گا، اللہ اس بندے نو بھی خوش ہو کے اس بندے نو خوشیاں تا کر کے اپنے عرش تھلے کھلار لوے گا کہ آ میرے بندے میرے عرش دے سائے تھلے تینوں جگہ مل گئی ہے۔ اور نبی پاک علیہ السلام دی حدیث بخاری اندر نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ کسے یتیم دی سرپرستی کردہ ہے، سرپرستی تو کی مراد ہے کسے یتیم دے سر تے ہاتھ رکھ دائے، انہوں کھانا پیش کر دے وے، لباس پیش کرے، انہوں مکان بنا کے دے دے وے، نبی پاک علیہ السلام نے فرمایا انا وکافل الیتیم لہو ولی غیرہی فی الجنتی ہاکذا واشار بالسبابتی والوسطی وفرج بینہما شیئا، فرمایا قیامت والا دن ہوئے گا جڑے بندے نے کسے یتیم دی سرپرستی کی تھی ان دے ساتھ دستے شفقت رکھیا ہوئے گا، جدو میدان معاشر اندر اے بندہ پہنچے گا اللہ اس بندے نو اینا کو میرے قریب کر دے وے گا، فرمایا جویں آ دو انگلیاں نے، جویں اے دو انگلیاں ایک دوسری دے قریب نے، اے بندہ انجی میرے نال قیامت والے دن کھڑا ہوئے گا۔ انہیں اپنی صف دے اندر، اپنی عید دی خوشی اندر، اپنی دنیا دی خوشی دے اندر انہاں غریبہ مسکینہ نو اپنے نال کھڑا کیتا، اللہ پاک نو اینا پسند آیا، فرمایا تو اینا بے سہارا یتیمہ نو اپنے نال کھڑا کیتا، کل قیامت دا دن ہوئے گا، میں تینوں جنوں سب تو زیادہ استان دیتیاں نے، میں تینوں اپنے اس آخری نبی نال کل قیامت نو کھڑا کر دیاں گا، تو اپنیاں خوشیاں اندر انہاں نو شامل کر، میں کل نو تینوں نبی دیاں خوشیاں دے اندر شامل کر دیاں گا، تو پیغمبر دے نال کھڑا ہوئیں گا، جے انہاں تے ظلم کریں گا، زیادتی کریں گا، پھر نبی دا ساتھ نہیں ملے گا، نبی تو دور ہی کر دیواں گا۔ اس واسطے نبی پاک علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ یتیمہ دا خیال کریا کرو، فرمایا
او کر بڑا بہترین کر ہوندا ہے جس کر دے اندر یتیم ہوندا ہے تے اس یتیم دے سر تے دستے شفقت رکھن والے ہوندے نے۔ فرمایا او کر برباد ہو گیا، او کر اجڑ گیا، تباہ و برباد ہو گیا جس کر دے اندر یتیم ہوئے تے اس یتیم نال برا سلوک کیتا جائے۔ فرمایا یتیم نال جن نے محبت کی تھی، جڑے گھر دے اندر یتیم ہے وہ بہترین گھر ہے، یتیماں دیاں دعاواں اللہ قبول کردا ہے تے جس گھر اندر یتیم بچے دے سر تے دستے شفقت رکھتے، اینوں راضی کیتا جائے، خوش کیتا جائے تے اندے چہرے دا تبسم، اندے چہرے دی مسکراہٹ جڑا ہے ہسدا مسکراندا ہے، اس بات دی دلیل ہے اے دنیا تے خوش ہو رہا ہے کہ انہوں اس بندے نے خوش کر دیتا ہے، اے ہسدا ہے۔ اللہ پاک بھی فرماندے نے تو یتیم نو مسکرا دیتا ہے، میں تینوں اپنی جنت اندر ہساندا ہویا داخل کر دیواں گا۔ تے جے یتیم ہسدا ہے تے اس گھر دے اندر اون دے نال برا سلوک کر کے اس یتیم نو روا دیتا جائے، بدترین اون دے نال سلوک کیتا جائے، تو ہس ہس کے یتیم نو پریشان کریں گا تے کل قیامت والا دن ہوئے گا، میں تینوں روا کے جہنم دے اندر داخل کر دیاں گا۔ فرمایا یتیمہ تے ظلم نہ کرو، بے سہارا تے اپنا ہاتھ نہ اٹھاؤ، اپنے ہاتھ نو ظلم اور جبر تو روکو، انہاں نو اپنیاں خوشیاں دے اندر شامل کرو۔ نبی پاک علیہ السلام تشریف فرمانے مشکات دے اندر حدیث آپ دی خدمت اندر ایک آدمی پیش ہو گیا، آکے عرض کی تھی اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم، میری جڑی طبیعت بڑی سخت ہے، میرا دل نرم نہیں، طبیعت بڑی سخت ہے، ہر ویلے میں نو غصہ ہی غصہ آندا ہے، میری طبیعت اندر کدے نرمی نہیں آئی، میں کدے مسکرایا نہیں۔ اللہ دے پیغمبر کوئی ایسا عمل دسو جن دے نال میری طبیعت دے اندر نرمی آ جائے، میرا دل جیڑا ہے نرم ہو جائے، میں نو غصہ نہ بند ہو جائے۔ اللہ دے پیغمبر کی کرنا چاہیے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا امسح رأس الیتیم، اے میرے آن والے مہمان تو انج کریا کر جدوں تینوں کوئی یتیم مل جائے، امسح رأس الیتیم وَأَطْعِمِ الْمِسْكِينَ، جدوں یتیم ملے ان دے سر تے ہاتھ رکھی تے جدوں مسکین ملے اس نو کھانا کھلا دیں۔ فرمایا یتیم ملے سر تے دستے شفقت رکھ، ان دے سر دے اتے اپنا ہاتھ رکھیا کر، تے جدوں یتیم دے سر تے ہاتھ رکھے گا جننے وال ان دے تیرے ہاتھ دے تھلے آنگے، اللہ انہیں تیرے گناہ اپنی رحمت نال مٹا دے گا۔ تے دوسری بات اے یتیم دے ساتھ شفقت دا ہاتھ تو رکھے گا، اتوں اللہ دی طرفوں شفقت آئے گی تیرے ہاتھ دے اندر، جیڑا یتیم دے اتے شفقت والا رکھے آئے، یتیم دی اے یتیمی دی وجہ تو اتنا تیرے ہاتھ دے وچوں اثر آئے گا کہ اللہ تیرے سخت دل نو نرمی دے اندر تبدیل فرما دے گا، تو مسکین نو کھانا کھلائیں گا، اللہ تیری طبیعت اندر نرمی پیدا کر دے گا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا یتیمہ مسکینہ نو کھانے کھلایا کرو، اپنیاں خوشیاں دے اندر شامل کریا کرو۔ فرمایا جدوں یتیم روندہ ہوئے گا سر تے دستے شفقت رکھتے خاموش کروا دے گا، اے چپ کر جائے گا، تیرا دلاسا حاصل کرے گا۔ اے میرے آن والے ساتھی، اللہ پاک تیرے دل نو اس وجہ تو نرم کر دے گا، تے جے یتیم دے سر تے ہاتھ رکھن دی بجائے ان دے مال نو ہتھیا لیا، ان دے کولوں اس دا مال کھو لیا، ان دے تو مکان کھو لیا، انہوں لا وارث تے بے گھر کر دیتا، پھر یاد رکھے بندہ ایک وقت ایسا آن والا ہے، اللہ احکم الحاکمین دی عدالت لگن والی ہے، قیامت والا دن ہوئے گا جدو کوئی کسے دے کم نہیں آئے گا، جدو کوئی کسے دی سفارش نہیں کرے گا، اس دن اے یتیم اس بندے دے خلاف اللہ دی عدالت دے اندر کیس کرنگے، اللہ اینا یتیمانو اس دن پھر انصاف دے گا۔
یہ پھر پریشان ہو جائے گا، برباد ہو جائے گا، لیکن اللہ نے پھر معاف نہیں کرنا۔ اس واسطے نبی پاک نے فرمایا تواڈے اُتے ایک دوسرے دا خون حرام ہے، ایک دوسرے دی عزت دے خلاف برا قدم اٹھانا حرام ہے، ایک دوسرے دی عزت نو تکنا حرام ہے، یتیمہ دا مال کھانا حرام ہے، مسلمان دے ظلم تے جبر کرنا حرام ہے۔ فرمایا ایک دوسرے تے خیر خائی نال پیش آیا کرو۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ یتیم ہوندا ہے، حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک علیہ السلام مینوں مدینے وچوں روانہ کرن لگے نے، میں اپنی سواری دے اُتے بیٹھا تے میری او سواری دی مہار نبی پاک نے اپنے ہاتھ اندر پکڑیے تے آپ مینوں یمن دی طرف روانہ کر لینے۔ نبی پاک نے وصیتاں کرنیاں شروع کر دیتیاں۔ آپ چل دے فرماندے نے اے معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ میں تینوں یمن دے اندر بھیجنا پیا، اے معاذ جدوں یمن دے اندر چلا جائیں نبی پاک فرماندے نے اتاک دعوت المظلوم، اے میرے معاذ مظلوم دی بد دعا تے پکار دے کولو بچنائی۔ جیڑا مظلوم ہوئے جن دے تے جبر تے زیادتی ہندی ویکھیں ان دے تے ظلم نہ کری، ان دے تے زیادتی تے جبر نہ کری، اے معاذ بن جبل ان دے ساتھ دستے شفقت رکھنائی، ان دی پکار دے کولو تو بچنائے تے جڑا بندہ مظلوم تے ظلم کردائے فَإِنَّهَا لَيْسَا بَيْنَهَا وَبَيْنَ اللَّهِ حِجَاب۔ فرمایا جدوں اے بد دعا والا ٹوٹیا دل لے کے ہاتھ اٹھان دائے اللہ فرماندہ اس مظلوم دے منہ تو الفاظ جدا ہوندے نے تے میرے عرش تے پہنچن تک درمیان دے اندر کوئی پردہ تے کوئی حجاب نہیں ہوندا، میں اندیاں فوراً بد دعاواں اپنی بارگاہ دے اندر قبول فرما لینا۔ کیویں اللہ قبول کر دائے ایک یتیم اللہ دا نبی حضرت یوسف علیہ السلام جدو باپ دے کولوں یوسف علیہ السلام دے پراواں نے جدا کیتا، دل دے اندر حسد ظلم و زیادتی کر دے رہے، مار دے کٹ دے رہے، حتیٰ کہ کھو دے اندر سٹ دیتا گیا تے کافلے والیاں نے کھو وچوں کڈیا تے انہاں نوں خبر ہون تو بعد پتہ چلیا کہ ساڈے اس بچے یوسف علیہ السلام نو کافلے والے لوگاں نے اٹھا لیا تے انہاں دے کول آ کے کھوٹے درم لے کے معمولی جی قیمت دے اندر فروخت کر دیتا تے نال کہن لگے انہاں نو کافلے والیاں نو اے سلارے کافلا انہوں تسی بند لیا جے، اے نس جان والا پج جان والا، اے ساڈا غلام تے ساڈا خادم ہے، اے سانو بڑا ہی تنگ کرتا سی، لہذا سی اندے تو تنگا کے اج اساں انہوں فروخت پہ کرنے آ، انہوں فروخت کر دیتا گیا، انہوں لے کے ٹر پہ رات دا وقت تے کنان دے قبرستان دے کولوں گزردیاں حضرت یوسف علیہ السلام آپ اوتھو گزردے ہوئے نبی یوسف علیہ السلام دی والدہ آپ دے اس وقت دیان تو پہلے فوت ہو چکی ہے تے جدوں قبرستان دے کولوں گزرویا کنان دا قبرستان حضرت یوسف دی نظر اپنی امی دی قبر تے پہ گئی، آپ دوڑے بڑی جلدی دے نال کہن لگے آ میری امی دی قبر ہے تے اپنی امی دی قبر تے جا کے رونا شروع کر دیتا، اپنا دامن پھیلا کے فرمان دینے کہ اے میری امی جڑا تیرے نال مینوں پیار تے جڑا مانو اپنی اولاد نال پیار اور محبت آج تینوں کوئی پتہ نہیں، تو تے اللہ دے کل جا پہنچیے، ہو سکتا ہے اللہ دی جنت دی مہمان بن چکی ہوئے گی، اللہ دیاں جنتاں دے اندر تو پہنچ چکی ہوئے گی، میں تیرا بیٹا تیرے واسطے دعا گوام یوسف تیرے لی دامن پھیلا کے آندہ ہے، اے میرے اللہ میری امی دے درجات نو بلند فرما دے، اللہ میری امی نو جنت الفردوس وے مقام عطا کر دے، اللہ میری امی دی قبر نو وسیع اور کشادہ فرما دے، جیڑا بیٹا جس طرح پیار تے محبت نال اپنی امی دے یا باپ دے فوت ہو جان دے
بعد انہاں واسطے محبت نال جڑیاں جڑیاں دعاواں کر سکدا ہے او تے عام بندہ جڑا بے شمار اپنے والدین لی دعاواں کردا ہے اے تا نبی دا بیٹا تے آپ بھی نبی ہے انہاں پتہ نہیں کس درد دل نال اللہ دے کولوں دعا کیتی ہوئے گی ادھروں قافلے والے لوگ کہن لگے ویکھو نا یوسف نظر نہیں آ رہا اندہ پتہ کرو کدھر نو چلا گیا ہے حضرت یوسف نو تلاش کرن لگ پہ تے یوسف علیہ السلام دی نگرانی کرنے والا ملی اسود نامی آدمی ہے اے تلاش کردہ ویکھدا پیا ہے یوسف علیہ السلام قبر تے رو رہنے تے نال اپنی زبان تو کہندے نے کہ اے میری امی اللہ پاک تیرے درجے بلند فرمائے اللہ پاک تینوں اپنی جنت دے اندر جگہ عطا کرے تینوں کوئی پتہ نہیں میرے حالات تو بے خبریں میرے جڑے میرے برا جڑے نے انہاں مینوں ماریا بڑا تے پریشان کیتا ہے مینوں فروخت کر دیتا ہے کدے ویکھیاں اس قبر دے وچوں اپنا منہ باہر کڈ کے اپنے بیٹے یوسف علیہ السلام دی حالت نو ادھروں ملی اسود آ گیا انہیں آ کے جلدی نال یوسف علیہ السلام نو بازو تو پکڑیا تے کھچ کے کہن لگا جویں دی تیرے ویچن والے فروخت کرنے والے لوگاں نے داستان سنائیے سانو انجی محسوس ہندائے رات اندھیرے تے تاریکی دا فائدہ اٹھا کے واقعی تو نسنا چاندہ سیں واقعی تو نسن دی کوشش کیتی ہے آپ فرما دینے کیوں میں نہیں نسدا میں تے اپنی امی دی قبر تے آگے آساں لہٰذا میں اپنی امی دی قبر تو گزردیا ہویا دعا کرنا میرا مقصد سی اللہ میری امی دے درجات نو بلند فرما دے اس یوسف علیہ السلام یتیم اللہ دے پیغمبر دی اجے چھوٹی جی عمر اس ملی اسود نامی آدمی نے ایک تھپڑ حضرت یوسف علیہ السلام نو مار دیتا تے جدوں یوسف علیہ السلام نے اس نے تھپڑ رسید کیتا تے آپ نے اپنا چہرہ مبارک آسمانہ دی طرف اٹھایا فرمایا کیا میرے اللہ میں تیرے نبی دا بیٹا یوسف میرا باپ یعقوب علیہ السلام تیرا نبی ہے اے میرے اللہ میں اتنا گنہگار تا نہیں ہو گیا اے میرے اللہ میں اتنا بڑا ظلم تا نہیں کر بیٹھا اتنا بڑا میرے تو کوئی جرم نہیں ہویا جن دی وجہ تو عام بندہ بھی میرے تے اپنا ہاتھ اٹھا رہے آئے اے میرے اللہ میں تیرا بندہ میری خامی بھی کوئی نہیں میری کمی نہیں میری کوئی خطا نہیں میرے اللہ کی معاملہ ہے ادھروں نبی یوسف نے اجے اپنے بلانو اپنے ہونٹانو حرکت دیتی ہے زبان تو کوئی جملہ بولے آئے ادھروں آندھی چلنی شروع ہو گئی طوفان آ گیا اس قافلے دے خیم میں اکھڑ گیا تے اینا نو ایک دوسرے نو ویکھنا مشکل ہو گیا تے کچھ دیر دے بعد جدو اے سارے کٹھے ہون لگ پہ تے اینا دا سلارے قافلہ کہن لگا اگے بھی اسی کئی بار اتھوں گزرے ہاں تے آج تک ساڑھے نال ایسا معاملہ پیش نہیں آیا اس طرح دا منظر نہیں ویکھیا لگدا ساڑھے وچوں کسے نے کوئی زیادتی کیتی ہے کسے دے کولوں ناانصافی ہوئی ہے کسے دے کولوں کوئی ایسا گناہ کوئی ایسا جبر ہو گیا تے اے ملی نامی کہن لگا ملی اسود کہن لگا اے امیر قافلہ میں جڑا اپاں غلام خریدے آئے انہوں تلاش کیتا ہے ایک قبر تو جا کے اٹھا کے لے آیا میں اس نے ایک تھپڑ مارے آئے آپ فرمان دینے اس وجہ تو نبی پاک علیہ السلام نے فرمایا کہ اس بندے نے اللہ دی طرف کچھ کے آئے تے فوراں طوفان آگے آئے اللہ پاک نے اس یتیم یوسف دی دعا نو فوراں قبول کیتا ہے تے اے سلارے قافلہ کہن لگا تیرے کولو بہت بڑی غلطی تے زیادتی ہوگی ہے تو تے بہت بڑا ظلم تے جبر کر بیٹھیں لیاؤ یوسف نو کدھر ہے یوسف نو سامنے بٹھا کے کہن لگے اے یوسف جو اساں تیرے نال کیتا ہے اساں تیرے کولو معافی مانگنے سانو تو معاف کر تے اللہ دے کولو دعا کر اللہ سانو ایس پریشانی تو نجات عطا کرے آپ نے فرمایا جاؤ میں توانو اللہ لی معاف کیتا نال فرمایا اے میرے اللہ جے انہوں احساس ہو گیا اللہ جے میں معاف کیتا تے تو بھی معاف کر دے انہوں نے نبی یوسف نو خوش کیتا
نبی یوسف نے اللہ دے سامنے التجا فرمائی. اللہ فرماندے نے میرے بندے پریشان نہ ہو. اسی ٹائم طوفان رک گیا, اللہ نے سارے قافلے نو خوش کر دیتا. اس واسطے نبی پاک فرماندے نے اتقِ دعوت المظلوم, مظلوم دی پکار دے کولوں بچیا کرو. عید دا ایک دن نبی پاک علیہ الصلوۃ والسلام عید دا دن آپ اپنے گھر دے وچوں باہر نکلے نے تے نکلدیاں نال سامنے اپنی گلی اندر بازار دے اندر نبی پاک عیدگاہ نو جاندیاں ہویا آپ دی نظر پئی. اس گلی اندر اس بازار دے اندر چھوٹے چھوٹے معصوم بچے نے جنہاں نے بہترین خوبصورت لباس پہنے آئے تے خوبصورت خوشبوواں لگائیاں نے. اے بازار اندر اے کھیل دے کود دے پہنے ہس دے کھیڑ دے نے. نبی پاک علیہ السلام فرمان دے نے جدو اینا تے میری نظر پئی سامنے ویکھیا کچھ بچے کھیل دے نظر آئے. جدو میں اینا دے قریب پہنچیا تے ایک معصوم بچہ ہے جڑا ایک دیوار دے نال لگتے کھڑا تے بالکل خاموش ہے. ایک خاموش تے دوسرے بچے کھیل رہے نے ہس رہے نے تے ایک خاموشی دے عالم اندر نبی پاک فرمان دے نے مینوں تعجب ہویا آج تے خوشی دا دن عید دا دینے تے اے کیوں دیوار نہ لگتے کھڑائے. قریب چلے گئے اس بچے دے سر تے دستے شفقت رکھیا. آپ فرمان دے نے بچے بیٹے سارے بچے عیدیاں خوشیاں اندر مبتلا کھیل دے کودے ہستے مسکران دے تے تیرا چہرہ کیوں مرجایا ہے, اپنی تو نظر کیوں جھکائیے تے تو پریشان کھڑا غمگینے تے دیوار نہ لگتے کھڑائیں. تینوں نہیں پتا آج خوشی دا دینے مومنہ واسطے خوشی دا دینے. تے اے بچہ نبی پاک علیہ السلام دی بات سن کے عرض کرن لگا اے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم اینا بچیاں دے والدین زندہ نے جنہاں نے اپنے بچیاں نو نویں کپڑے لباس پہنا دیتا خوشبوواں لگا دیتیاں نے اپنے بچیاں دیاں جیباں اندر اینا دیاں تھیلیاں اندر درم و دینار پا دیتے نے. اے بچے تا اس واسطے خوش نے اینا دے والدین زندہ حیات اینا دے سر دے انہاں دا سایہ. اللہ دے پیغمبر میں عید دی خوشی اندر تاں خوش ہوندا جے اج میرا باپ یا میری امی ہوندی میرا باپ تے میری ماں مینوں اچھا لباس پہنا دیندے تے میں خوش ہوندا میرا ماں باپ مینوں ویکھ کے آپ خوش ہوندا. لیکن اللہ دے پیغمبر کی کراں میری امی بھی کوئی نہیں تے میرا باپ بھی کوئی نہیں. اس واسطے مینوں کی خبر عید دی خوشی دی میں عیدیاں خوشیاں نو کس طرح منا سکنا. نبی پاک نے بات سنی. آپ فرماندے نے کہ اے بیٹے تیرا باپ کدھر ہے. کہنے لگا اللہ دے پیغمبر ایک غزوے دے اندر شریک ہویا تے اللہ دے نام تے اللہ دے رستے اندر جہاد کردیاں دشمن دا مقابلہ کرتا دشمن دے ہتھوں اللہ دے نام تے قربان ہو گیا شہید ہو گیا. تے جدوں میرا باپ شہید ہویا میری امی انہیں عدت گزاری تے جدوں عدت گزر گئی عدت گزارن دے بعد میری امی دے سر تے جوانی اے اپنے آپنو صبر نہ کر سکی اے برداشت نہ کر سکی انہیں جا کے اگے اپنی شادی کر لئیے اگے جا کے اپنا نکاح کر لے آئے. اللہ دے پیغمبر تے جس دے نکاح دے اندر میری امی چلی گئی ہے میں اپنی امی دے نال انہاں دے گھر دے اندر جدو گیا تے اس میرے سوتیلے باپ نے جڑا ہون میری والدہ دا خامندے انہیں مینوں اپنے گھر دے اندر رکھنا پسند نہیں کیتا مینوں اپنے گھر دے وچوں باہر کر دیتا ہے. لہٰذا میری امی دیاں محبتاں بھی پوریاں ہو گئیاں انہیں بھی اپنے چاہ پورے کر لے انہیں شادی کر لئیے اپنے سر تے جو جوانی سی اپنی جوانی وہ دوسرے خامنہ نکاح کر کے وہ اپنیاں خوشیاں اندر مبتلا ہو گئیے. اللہ دے پیغمبر میرا
میرا باپ بھی نہیں، ہن اس وقت میں اپنی امی دے سائے تو محروم ہاں تے باپ دے سائے تو بھی محروم ہاں۔ میرا باپ دے قبر اندر، میری امی دوسرے بندے دے نکاح اندر، اے اللہ دے پیغمبر دسو میں کیویں خوشی منا سکنا؟ نبی پاک علیہ السلام نے انہاں دے سر تے دستے شفقت رکھیا تے آپ دیاں اکھاں دے وچوں آنسو جاری ہو گئے۔ نبی پاک علیہ السلام نے اس بچے نو اپنے کندھیاں تے بٹھا لیا تے آپ فرماندے نے آپ بچے تو میرے نال، اسی تینو اپنی خوشی دے اندر شامل کرنے آ۔ اے یتیماں مسکیناں نو عید دیاں خوشیاں دے اندر شامل کرنا اے تاں ساڈے پیغمبر علیہ السلام دی سنت ہے۔ انہاں دے سر تے دستے شفقت رکھنا اے ساڈے پیغمبر دی سنت ہے۔ آپ اپنے کندھیاں تے اٹھا کے اپنے گھر دے اندر واپس پلٹائے۔ سامنے اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا آپ فرماندے نے اے میری پیاری بیوی ایس بچے نو نہلاؤ تے اینو کوئی لباس ہے تے پہناؤ، خوشبو لگاؤ، لباس پہناؤ تے اس نو کھانا ہے تے پیش کرو۔ اینو نہلا دیتا گیا، لباس پہنا دیتا گیا، فرمایا ہون خوشبو لگائی، پھر اس نو کھانا پیش کیتا، کھانا کھلا کے نبی پاک علیہ السلام اس بچے نو ویکھ کے خوش ہو رہنے۔ آپ فرماندے نے بچے ہون تے خوش ہو جا، تینو نہلا دیتا گیا ہے تے مومنہ دی ماں دے ہتھوں تینو لباس پہنا دیتا گیا ہے تے مومنہ دی ام المومنین عائشہ دے ہتھوں تینو کھانا پیش کیتا گیا ہے تے میں تینو اپنے ہتھاں نال اپنے نبوت والے کندھیاں تے اٹھا کے لے آیا۔ اے بچے ہون تا تو خوش ہو جا۔ اے بچہ کہنے لگا اللہ دے پیغمبر اے ارمان تے پورے ہو گئے، مینوں نویں کپڑے دی ضرورت ہے، او کپڑے تساں مینوں پہنا دیتے نے، کھانے دی ضرورت سی تساں کھانا مینوں کھلا دیتا ہے، مینوں خوشبو لگا دیتی ہے، محبت کر کے کندھیاں تے اٹھا کے لے آ کے گھر اندر بٹھا دیتا ہے۔ اللہ دے پیغمبر اے کھانا کھا کے پیٹ بھر لے آئے، لباس اپنے جسم تے زیب و تن کر لے آئے، لیکن اللہ دے پیغمبر پھر رونا شروع کر دیندہ اے بچہ کہنے لگا اللہ دے پیغمبر مینوں اجے بھی اس لباس پہنے دی کوئی خوشی نہیں، اس کھانا کھان دی مینوں کوئی خوشی نہیں۔ اللہ دے پیغمبر کاش اس میرے لباس نو ویکھن والا اج میرا باپ زندہ ہوندا، اج میری امی میرے کول ہوندی تے او مینوں لباس پہنا کے مینوں کھانا کھلا کے پتہ نہیں کنا کو خوش ہوندے۔ اینی بات ہوئی نبی پاک دیاں اکھاں دے وچوں آنسو جاری ہو گئے، نبی پاک نے رونا شروع کر دیتا۔ آپ اس بچے نو مخاطب ہو کے فرماندے نے اے بچے اے بیٹے کیا تو اس بات نو پسند نہیں کردا؟ اس تیرے باپ نے تینوں ویکھنا سی تے خوش ہونا سی، لیکن اج دے بعد تو اس بات نو کیوں نہیں پسند کردا؟ اج تو بعد میں محمد صلی اللہ علیہ وسلم تیرا باپ ہاں۔ عائشہ رضی اللہ تعالی عنہا اے تیری امی ہے جڑی حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا اے بیٹے او تیری ہمشیرہ ہے تے جڑے تیرے پائی نے حسن و حسین جڑے جنت دے شہزادے نے، اے بیٹے تو خوش ہو جا، تو آج دے بعد انہاں دا پائیے۔ اے بچے نے جدوں انی بات سنی تے کہن لگا اللہ دے پیغمبر میرے باپ تے میری امی تواڈے تے قربان ہو جان، تسی تے ساری کائنات دے پیغمبر، ساری کائنات دے سردار، امام الانبیاء اللہ دے نبی تے عائشہ ام المومنین حضرت فاطمہ جنتی عورتاں دی سردارے تے حسن و حسین رضی اللہ عنہما اے جنتی شہزادے نے، اے جنتی نوجواناں دے سردار ہونگے۔ اللہ دے پیغمبر مینوں اس تو ود کے اور اس تو زیادہ اعزاز کی چاہیے، تسی باپ عائشہ میری امی، فاطمہ میری ہمشیرہ تے حسن و حسین میرے پائی نے۔ اللہ دے پیغمبر میں اپنا سر فخر نال بلند کرنا کہ آج تو بعد میں تہاڈا بیٹا۔ نبی پاک نے اپنی خوشی اندر شامل کر کے راضی کر دیتا، پھر اس نو اپنے کندھیاں تے دوبارہ اٹھا کے نبی پاک عیدگاہ دے اندر تشریف لے گئے تے آپ دا انتظار صحابہ کر رہے کہ ہنے ساڈا نبی آئے گا، ساڈا رہبر، ساڈا پیغمبر سانو عیدیاں 2 رکعتاں پڑھائے گا، پھر خطبہ ارشاد کرے گا۔
اسی پیار نال محبت دے نال نبی دے سامنے بیٹھ کے سناں گے، نبی نصیحت کرے گا، عمل دسے گا، اسی اپناواں گے۔ ادھروں نبی پاک تشریف لے آئے، آپ فرماندے نے میرے صحابہ کی گل ہے؟ کہنے لگے اللہ دے پیغمبر اسی بڑی دیر تو تواڈا انتظار کرنے پیاں تے تسی تاخیر نال کیوں پہنچے جے، کی وجہ بن گئی؟ فرمایا میرے صحابہ آپ ویکھ دے پئے ہو جڑا بچہ میں اپنے کندھیاں تے اٹھا کے لے آیا، اے یتیم تے بے سہارا اے پریشان کھڑا سی، تے جدوں میں آیا بچیاں دے اندر اس نو ویکھیا تے میں اس بات نو گوارا نہیں کیتا، مدینے دے اندر میری بستی اندر میری گلی اندر میرے محلے اندر میرے شہر دے اندر یتیم بچہ عید دی خوشی تو محروم ہوئے، میں اللہ دا نبی عید دیاں خوشیاں اندر تو انواع کے نماز پڑھاواں، خطبہ ارشاد فرماواں، میں اپنی خوشی اندر انہوں شامل کرنے واسطے اے میرے صحابہ تاں کر کے تاخیر اندر تو آڈے سامنے پیش ہویا، تاں میں تھوڑی لیٹ آیا۔ اے میرے صحابہ ایک دوسرے نو اپنی خوشی اندر شامل کرو۔ ماں جی عائشہ فرما دیا نے جڑا یتیمہ دے ساتھ دستے شفقت رکھ دے، جویں نبی پاک دے سامنے فرمایا جس عورت نے آپ کو لو سوال کیتا دو بچیاں یتیم لے کے اماں جی نے کھجور دیتی ہے، انہیں ماں جڑی ہے اندے سر تے خامندہ سایہ نہیں تے دو بچیاں یتیم، اماں جی دے کولوں کھجور پکڑی تے انہاں بچیاں دی امی نے کھجور دے دو ٹکڑے کر کے اپنی بھوک پیاس برداشت کیتی تے ایک کھجور دے دو ٹکڑے اپنیاں بیٹیاں دے منہ دے اندر پا دیتے۔ ماں عائشہ پریشان ہو گئی، آپ دیاں اکھاں دے اندر آنسو آ گئے کہ اے جڑی ماں ہے اپنی اولاد نال کتنی محبت کرتی ہے، کاش اماں جی عائشہ فرما دیا نے میری اولاد بھی ہوندی تے میں اپنی اولاد نال بھی ایس عورت دی طرح محبت کرتی، لیکن اللہ پاک نے میں نو اولاد عطا نہیں کیتی۔ ادھروں نبی پاک تشریف لے آئے، آپ فرماندے نے عائشہ کیوں پریشان ہے؟ اماں جی فرماندیاں نے اس طرح دا میں منظر ویکھیا ہے، سوالن نے سوال کیتا ہے تے دو چھوٹیاں چھوٹیاں بچیاں یتیم نال لے کے آئیے، میں کھجور پیش کیتی ہے، انہیں اپنا حصہ بھی انہاں بچیاں دے منہ دے اندر پا دیتا ہے تے میں ادوں دی حیران آ۔ نبی پاک فرماندے نے اے عائشہ اس ماں نے اپنی یتیم بچیاں نال انی شفقت کیتی ہے، اپنی بھوک بھی برداشت کیتی ہے، اپنی بچیاں نو کھجور کھلا دیتی ہے۔ اے عائشہ جویں میرے سامنے تساں بیان کیتا ہے جے حقیقت ایویں اللہ پاک نے انہاں بچیاں دی وجہ تو انہیں اپنی بچیاں نو خوش کیتا ہے، راضی کیتا ہے، اللہ اس عورت اینا خوش ہو گیا ہے، اللہ پاک نے نہ بچیاں دی وجہ تو اس عورت تے اپنی جنت نو واجب کر دیتا ہے۔ تو اس واسطے عید دی خوشی دے اندر ایک دوسرے نو محبت پیار نال اپنی خوشی اندر شامل کرنا، اخلاص نال پیار نال محبت نال اپنی خوشیاں دے اندر غریباں مسکیناں نو یتیماں نو بے سہارا نو غمگین ایسے لوگاں نو اپنی خوشیاں دے اندر شامل کر کے دلاسا دینا، شفقت دا انہاں دے سر تے ہتھ رکھنا۔ جدو بندہ انہاں دے ساتھ دستے شفقت رکھے گا اللہ پاک اپنی رحمت نازل فرمائے گا۔ جدو بندہ ظلم اور زیادتی کرے گا پھر اِنَّ بَطْشَ رَبِّكَ لَشَدِيدٌ، پھر اللہ دی پکڑ بڑی سخت ہے، اللہ دا غصہ بڑا سخت ہے، اللہ پھر ایسے لوگاں نو تباہ و برباد ذلیل و خوار کر دے گا جڑے اللہ نو راضی کرنا چاہن گے، اللہ خوش کر کے اپنی جنت دا داخلہ عطا فرما دے گا۔ جو سنیا سنایا اللہ پاک عمل دی توفیق عنایت فرمائے، اللہ پاک سانو آپس اندر صلہ رحمی نہ رہن دی توفیق عطا فرمائے۔ سارے احباب رمضان المبارک دا آخری جمعہ پتہ نہیں آئندہ اللہ پاک نے سانو دوبارہ رمضان دا مہینہ عطا کرنا ہے کہ نہیں کرنا، اسی اس تو پہلے اللہ نو پیارے ہو جائیے، اللہ دے کول اسی پہنچ جائیے، اس
نیکی دے اندر بڑھ چڑھ کے حصہ لینا چاہیے کہ آخری مہینے دا اس رمضان دا آخری جمعہ اس مہینے دا آخری جمعہ جسی ادا کر رہے ہیں. اللہ پاک سانو اس تے عمل دی توفیق عنایت فرمائے. دل کھول کے بڑھ چڑھ کے عام دنہ دی نسبت تو زیادہ اللہ پاک رمضان دے اندر اجر دیندہ ہے. تو بڑھ چڑھ کے احباب سارے اللہ دے راج خرچ کرو, اللہ دے کرنل پیار محبت اظہار کرو. اللہ پاک تو اڈے تے اپنی رحمت خاص فرمائے. وما علینا